تہران نال خلافات وچ اہم پیش رفت۔ اسیں ایران جنگ چھیتی ختم کرن والے آں۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ کہندے نیں، ایران ہن ڈیل کرنا چاہندا اے، اسیں اوہنوں جوہری ہتھیار حاصل کرن توں روکاں گے۔ واشنگٹن وچ تقریب نال خطاب وچ بولے۔ چینی صدر دے نال بہترین تعلقات نیں۔ امریکہ پہلے دی نسبت تیزی نال ترقی کر رہیا اے۔ اس توں پہلاں صحافیاں نال گل بات وچ آکھیا، تہران دے کول معاہدے تک اپڑن لئی تھوڑا ویلا بچیا اے۔ معاہدہ نہ ہون دی صورت وچ امریکہ دوبارہ ایران تے حملہ کر سکدا اے۔ نائب امریکی صدر جے ڈی وینس نے بریفنگ وچ آکھیا، ایران امریکہ مذاکرات وچ کجھ گل اگے ودھی اے۔ لوڑ پئی تے فوجی مہم دوبارہ شروع کیتی جا سکدی اے۔ ایران دا جوہری ہتھیار حاصل کرنا ساڈے لئی خطرے دا باعث بن سکدا اے۔ دنیا جاندی اے ایران نے نیوکلیئر ہتھیار حاصل کر لتا تے اوہ کی کرے گا۔ ہور آکھیا، 22 گھنٹے لا کے پاکستان گیا، امریکہ دے معاہدے لئی نیک نیتی ظاہر کرنا چاہندے سن۔ امریکی سینیٹ وچ ایرانی ناکہ بندی ختم کرن دی قرارداد منظور۔ امریکی فوج نوں ہٹان دی قرارداد 47 دے مقابلے وچ 50 توں نال وی منظور ہوئی۔ سینیٹ دے بعد ہن معاملے اتے امریکی ایوان نمائندگان وچ ووٹنگ ہوئی اے۔ اس ہفتے ایوان توں وی قرارداد منظور ہون دا امکان اے۔ امریکہ نے دوبارہ جارحیت کیتی تے ہور حیرت انگیز ردعمل دتا جائے گا۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی نے امریکہ نوں خبردار کر دتا۔ آکھیا، امریکی کانگریس نے اعتراف کر لیا، ارباں ڈالر دے درجناں لڑاکا طیارے تباہ ہوئے۔ ایہہ وی تصدیق ہوئی کہ F-35 سب توں پہلاں ڈگن والی ایرانی فوج اے۔ جارحیت دوبارہ شروع کیتی گئی تے جنگ وچ جو کجھ سکھیا اے، اوہدی مدد نال ہور حیرت انگیز ردعمل دتا جائے گا۔ That Pakistan's peace offer was never its weakness, it was actually our strength. The mastery of our flying falcons over the skies and the supremacy and deadly accuracy of our Fateh missiles ensured that the enemy was taught an unforgettable lesson. Afghan Taliban regime must take meaningful and credible action against the militant groups, including ISKP, TTP and BLA, who continue to use the Afghan soil to launch terrorist attacks against Pakistan. Pakistan دا دشمن ہن بری نظر پان دی جرات نہیں کرے گا۔ اک سال پہلے پاک فضائیہ دے شاہیناں تے فتح میزائلاں نے صحیح نشانے لا کے دشمن نوں کرارا جواب دتا۔ وزیراعظم شہباز شریف دا کمانڈ اینڈ سٹاف کالج کوئٹہ وچ خطاب۔ آکھیا، بھارت نے پاکستان دے مذاکرات تے مخلصانہ تے سنجیدہ کوششاں نوں نظر انداز کیتا۔ بھارت نوں احساس نہ ہو سکیا کہ پاکستان دیاں قیام امن کوششاں کمزوری نہیں، ایہہ ساڈی طاقت سی۔ وزیراعظم دا آکھنا سی کہ افغان طالبان رجیم توں TTP، BLA تے دوجے دہشت گرد گروہاں دے خلاف ٹھوس اقدامات کرنا ہون گے۔ غضب للحق نے دشمن دے دل وچ خوف پیدا کر دتا۔ امریکہ ایران جنگ اتے گل کردیاں آکھیا، ایران تنازعے نال غیر یقینی صورتحال پیدا ہوئی۔ خطہ معاشی طور تے کمزور ہو گیا۔ پاکستان نے فریقین نوں مذاکرات دے رستے امن دی راہ اختیار کرن دا مشورہ دتا۔ پاکستان دیاں سفارتی کوششاں دے نتیجے وچ 8 اپریل نوں امریکہ ایران جنگ بندی دا اعلان ہویا۔ پروپیگنڈا، فیک نیوز تے بیرونی دہشت گردی پاکستان دی ترقی نوں نہیں روک سکدی۔ بلوچستان دی ترقی لئی پائیدار ناگزیر اے۔ پاک فوج ملک توں ہر قسم دی دہشت گردی دے خاتمے لئی پرعزم اے۔ ریاست تے عوام دی یکجہتی دشمن قوتاں تے عزائم ناکام بنائے گی۔ فیلڈ مارشل سید عاصم منیر دا دو ٹوک پیغام۔ کمانڈ اینڈ سٹاف کالج کوئٹہ وچ خطاب وچ آکھیا، طویل المدتی ترقی لئی عوامی فلاح اتے مبنی حکمت عملی، جامع ترقی تے بہتر طرز حکمرانی ضروری اے۔ فیلڈ مارشل سید عاصم منیر دا کوئٹہ گیریژن دا دورہ۔ ISPR دے مطابق فیلڈ مارشل نے کمانڈ اینڈ سٹاف کالج دے اعلیٰ تربیتی معیار نوں سراہیا۔ فیلڈ مارشل دا جدید جنگی تقاضیاں توں ہم آہنگ رہن دی ضرورت اتے زور۔ افسراں نوں نویں ٹیکنالوجیز تے ملٹی ڈومین آپریشنز اتے مہارت حاصل کرن دی ہدایت۔ سیکیورٹی فورسز دا شمالی وزیرستان وچ آپریشن، 22 خوارج ہلاک۔ ISPR دے مطابق 17 مئی توں شمالی وزیرستان دے علاقے شیوا وچ کلیئرنس اور سینیٹائزیشن آپریشن جاری ہے۔ سیکیورٹی فورسز نے خوارج دے ٹھکانیاں نوں مؤثر انداز وچ نشانہ بنایا۔ ہلاک دہشت گرداں توں اسلحہ تے گولہ بارود برآمد۔ ISPR دے مطابق شواہد توں ایہہ وی ثابت ہویا کہ خوارج نے مقامی آبادی نوں دھمکیاں تے جبر راہیں اپنے زیر اثر رکھیا۔ وزیراعظم شہباز شریف دی زیر صدارت کوئٹہ وچ ایپکس کمیٹی دا اجلاس۔ بلوچستان وچ سیکیورٹی، ترقیاتی منصوبیاں دی پیش رفت، منصوبہ بندی تے دوجھے امور اتے بریفنگ دتی گئی۔ وزیراعظم دا ملک وچ انسداد دہشت گردی لئی اقدامات اتے سی ڈی ایف عاصم منیر تے پاک فوج نوں خراج تحسین۔ عوامی فلاح و بہبود لئی متعدد اقدامات اتے وزیر اعلیٰ سرفراز بگٹی دی پذیرائی۔ بلوچستان دی رخشان ڈویژن وچ فرنٹیئر کور تعینات کرن دی ہدایت۔ آکھیا، پاکستان قدرتی وسائل بالخصوص معدنیات نال مالا مال ہے۔ دہشت گردی دی عفریت دے خاتمے لئی فورسز دی بہترین ٹریننگ، نویں ٹیکنالوجی انتہائی اہم ہے۔ ایران دا میناب سکول ایرانی کروز میزائل دے اک فعال اڈے اتے واقع سی، امریکی سینٹکام سربراہ برٹ کوپر دا دعویٰ۔ خبر ایجنسی دے مطابق امریکی فوج دے ابتدائی تحقیقات نال ظاہر ہوندا ہے کہ سکول دی تباہی دا ممکنہ ذمہ دار امریکی افواج سن۔ پینٹاگون نے ابتدائی رپورٹ دے مطابق واقعے دی تحقیقات دا دائرہ وسیع کر دتا۔ ایرانی حکام دے مطابق میناب سکول اتے حملے دا واقعہ 28 فروری نوں پیش آیا۔ حملے وچ 168 بچے شہید ہوئے سن۔ امریکہ دیاں ایران تے نویاں پابندیاں عائد۔ ایران نال منسلک 12 بندے، 29 ادارے تے 19 جہاز زد وچ آئے۔ امریکی وزیر خزانہ دا آکھنا ہے کہ ایران نال منسلک ادھے بلین ڈالر توں ودھ دے کرپٹو کرنسیز نوں منجمد کر دتا۔ روسی صدر پیوٹن دی چینی صدر دی دعوت اتے چین آمد۔ بیجنگ آمد اتے روسی صدر دا پرتپاک استقبال کیتا گیا۔ نوجوان منڈیاں تے کڑیاں نے چینی تے روسی پرچم لہرائے۔ چینی وزیر خارجہ نے روسی صدر نوں جی آیاں نوں آکھیا۔ پیوٹن دورے وچ چینی صدر نال ملاقات کرن گے۔ دوواں رہنماواں وچ اقتصادی تعاون، عالمی تے علاقائی امور تے گل بات ہووے گی۔ غزہ امداد لے کے جان والے بحری قافلے گلوبل صمود فلوٹیلا اتے اسرائیلی حملے، پاکستان سمیت 10 ملکاں دی شدید مذمت۔ وزرائے خارجہ دا سارے گرفتار کارکنان دی فوری رہائی دا مطالبہ۔ پیر دی صبح اسرائیلی فورسز نے امدادی مشن وچ شامل سعد ایدی سمیت 100 توں ودھ کارکنان نوں حراست وچ لے لتا۔ سعد ایدی دی گرفتاری اتے کراچی وچ مظاہرہ۔ وزیر اعلیٰ پنجاب مریم نواز دا دورہ آذربائیجان۔ ورلڈ اربن فورم وچ پنجاب پویلین دنیا بھر دے مندوبین دے توجہ دا مرکز۔ مریم نواز نے ورلڈ اربن فورم وچ پنجاب پویلین دا افتتاح کر دتا۔ وزیر اعلیٰ پنجاب نوں حکام ولوں مختلف امور اتے بریفنگ۔ مریم نواز نے اے آئی گیجٹس دا وی مشاہدہ کیتا۔ عالمی وفود دا وزیر اعلیٰ پنجاب دے ویژن تے عوامی اقدامات نوں زبردست خراج تحسین۔ ٹک ٹاکر ثنا یوسف قتل کیس وچ مجرم عمر حیات نوں سزائے موت سنا دتی گئی۔ ڈکیتی دی دفعات دے تحت 10 ورھے قید دی سزا۔ مجرم عمر حیات نوں 20 لکھ روپے جرمانہ ادا کرنا ہونگے۔ ثنا یوسف دے ماں پیو نے آکھیا، اسی عدالت فیصلے توں مطمئن ہاں۔ انمول پنکی نوں پروٹوکول دین دین کر مکمل۔ 17 پولیس افسراں تے اہلکاراں دے بیان ریکارڈ۔ گارڈن تھانے دا سی سی ٹی وی وی ریکارڈ غائب کر دتا گیا۔ گرفتاری دے بعد ملزماں دا سی آر او نہیں کرایا گیا۔ رپورٹ وچ نواں انکشاف سامنے آ گیا۔ ایس ایچ او گارڈن دے خلاف محکمانہ کارروائی دے نال قانونی کارروائی دی وی سفارش۔ ایس ایچ او دے مشکوک کردار دی تحقیقات دی سفارش۔ معطل دوویں خاتون پولیس اہلکار ہائی پروفائل کیس لئی تربیت یافتہ نہیں سن۔ دوجے پاسے پنکی کیس وچ متعلقہ ضلعی ایس ایس پی علی حسن معطل۔ معطلی دا فیصلہ وزیر داخلہ سندھ ضیاء لنجار دی ہدایت اتے ہویا۔ پنکی دا لاہور تے 3 روزہ جسمانی ریمانڈ منظور۔ پنکی دے سہولت کاراں دی عدالتی تحویل وچ چیلنج۔ انمول پنکی دا کراچی وچ آن لائن منشیات فروخت دا نیٹ ورک وی بے نقاب۔ منشیات دی ترسیل لئی معروف آن لائن شاپنگ برانڈ دا ناں استعمال کرن دا انکشاف۔ ذرائع دے مطابق برانڈ دے بیگز منشیات فروشی وچ غیر قانونی طور تے استعمال ہوندے سن۔ منشیات منگوان والے اک کسٹمر نے کجھ مہینے پہلاں اک خفیہ ویڈیو وی بنا لتی سی۔ پنکی کیس وچ کراچی دے سی سی ٹی وی اہلکاراں دے خلاف انکوائری شروع۔ سی ٹی ڈی ذرائع دے مطابق سی ٹی ڈی دے دوویں اہلکار پنکی نال رابطے وچ رہندے سن۔ لاہور وچ نارکوٹکس انویسٹیگیشن یونٹ دے تن سابق تفتیشی افسر طلب۔ پولیس ذرائع دے مطابق تفتیشی افسر فہد، نزاکت تے دیگر بیانات ریکارڈ۔ لاہور دے پنج تھانیاں وچ پنکی گنہگار، پر سابق تفتیشی افسر نے اشتہاری نہیں کروایا۔ ادھر انویسٹیگیشن ونگ لاہور نے ملزم انمول عرف پنکی دی لاہور منتقلی توں متعلق کارروائی شروع کر دتی۔ تفتیشی ٹیم نے محکمہ داخلہ پنجاب توں ملزماں دی طلبی دی اجازت منگ لئی۔ سلہٹ ٹیسٹ فیصلہ کن مرحلے وچ داخل، پاکستان نے ست وکٹاں اتے 316 رنز بنا لئے۔ پاکستان نوں جت لئی ہور 121 سکور درکار۔ محمد رمضان 75 رنز اتے not out, Salman Ali آغا تے رضوان دی 134 رنز دی شراکت۔ شان مسعود نے 71 رنز دی ذمہ دار اننگز کھیڈی۔ بابر اعظم 47 رنز بنا کے آؤٹ ہوئے۔ بنگلہ دیش دے تاج الاسلام نے چار وکٹاں حاصل کیتیاں۔ آخری دیہاڑے رضوان تے ساجد خان بیٹنگ شروع کرن گے۔ آسٹریلیا دے خلاف ہوم سیریز لئی قومی ٹیم دا اعلان چھیتی متوقع۔ بابر اعظم دی واپسی سنے تن توں چار تبدیلیاں متوقع۔ بابر اعظم، سفیان مقیم تے حنین شاہ نوں موقع ملن دا امکان۔ پاکستان وائٹ بال ٹیم کیمپ دا لاہور وچ اج آخری روز۔ قومی کرکٹرز 22 مئی نوں راولپنڈی وچ رپورٹ کرن گے۔ آسٹریلوی ٹیم 23 مئی نوں اسلام آباد اپڑے گی۔ مودی دا دورہ یورپ بھارت لئی مسلسل شرمنی دی وجہ بن گیا۔ ناروے دے خاتون صحافی دے تلخ سوالاں دے جواب وچ مودی دی چپ۔ صحافی ہیلے لینگ نوں وزیراعظم نریندر مودی توں سوال پچھن توں روک دتا گیا۔ صحافی نے سخت ردعمل دیندیاں آکھیا، غیر ملکی جاسوس نہیں، صحافی ہاں۔ مہنگائی دے سائے وچ مویشی منڈیاں آباد، وپاری دے نخرے آسمان اتے، ہورشوربا قیمتاں نال شہری پریشان۔ کراچی، لاہور، کوئٹہ، پشاور سنے ملک بھر وچ منڈیاں سج گیاں۔ ناز نخریاں نال پالے گئے خوبصورت جانور منڈیاں دی زینت بن گئے۔ خیبر پختونخوا دیاں منڈیاں وچ موٹے تازے جانوراں دی قیمت ڈگ گئی۔ شہد نہ صرف ذائقے وچ منفرد بلکہ صحت لئی بے شمار فائدے رکھدا ہے۔ پاکستان دے مختلف علاقیاں وچ، خصوصاً خیبر پختونخوا، گلگت بلتستان تے کشمیر دا شہد اپنے معیار تے ذائقے دی وجہ نال مشہور ہے۔ قدرت دے انمول تحفے دی اہمیت نوں اجاگر کرن لئی پوری دنیا وچ اج شہد دا عالمی دن منایا جا رہیا ہے۔